کیونکہ حسین دی ایک کی شرط سی، ایہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے۔ حسین نے کچھ نہیں رکھیا، فرمایا اکبر چلا جائے، اصغر چلا جائے، میرے پاک حسن دا قاسم چلا جائے، میری زینب دے آن تے محمد چلے جان، میرا مسلم چلا جائے، میرے مسلم دے لال چلے جان، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پامے چوک حسین والی، پر زندہ نانے دا دین اسلام رہ جائے۔ فرمایا حسین دا سب کچھ لٹیا جائے، سب کچھ قربان ہو جائے، لیکن نانے دے دین تے آنچ نہ آئے۔ اے توجہ میں پچھلے جمعے عرض کیتا ہے، 60 ہجری دے اندر یزید تخت نشین ہوئے، میرے حسین پاک نو خط لکھیا، حسین بیعت کر لے، میرے حسین فرماندے نے تیرے ہاتھ نہ پاک نے، حسین دے ہاتھ پاک نے، پاک ہاتھ نہ پاک ہاتھاں وچ نہیں جا سکدے، او اینا ہاتھاں نو نبی نے چومیا ہے، اینا ہاتھاں نو علی نے چومیا ہے، اینا ہاتھاں نو زہرا پاک نے چومیا ہے، اے عظیم ہاتھ نے۔ یزید دا جواب آندا ہے حسین بچے قربان ہو جان گے، جنگ ہو جائے گی، لڑائی ہو جائے گی، تلواراں چلن گیاں، میرے حسین فرماندے نے بچے دے دیا گا، پتر دے دیا گا، نواسے دے دیا گا، پتیجے دے دیا گا، ویر دے دیا گا، مرید دے دیا گا، لیکن ناپاک ہتھاں وچ ہاتھ نہیں دیا گا، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، اوے لٹ جائے پامے چوک حسین دی اجے، پر زندہ نانے دا دین اسلام رہ جائے۔